میں آپ بڑی اوکھی جیہی چائی ودا ہاں کہ تیری سانجھ توں پہلاں یاد سی آئی، او ایڈا دل افسردہ ای کوئی نہ۔ میتھے غربت ہا پر وائے دیا، انج عارف تھڑدا ای کوئی نہ۔ تے تیریاں آن کے ملخ زیارتاں کرسی، او اے جوڑ تاں جڑدا ای کوئی نہ۔ میرے بھنے ترٹے سجن تاں ادن وی آنا، تیرے نال تاں ٹردا ای کوئی نہ۔ میں کجھ انج پیا آہنا کہ میرے غیر دا ای میں آلا حال سنیندا اے تے کئی میں آلے وسب کریندا اے۔ ایئں لیر کتیراں حال فقیراں، پیریں جتی شتی کدن گھتیندا۔ ہک میں طرح ہاں تے ہتھ نہیں رکھدا، انج میں طرح پیر گھلیندا اے۔ میں دس آیاں عارف کملا کوئی نہیں، انج میری نقل مریندا۔ مہربانی بھائی رفیق صاحب، بہت مہربانی، آباد رہو۔ بھائی منظر خان، بابا بیٹھا نہیں، پریشان تو نہیں جی؟ کہ جینوں سال دا پنجرے چ بند رکھیا ای، نتھ کتنے گھاٹے آئے نیں۔ جینوں سال دا پنجرے چ بند رکھیا، او نتھ کتنے گھاٹے آئے نیں۔ سر لے عارف بیچاریاں دے، تریے دینہہ دے یار اڈائے نیں۔ توں تاں سچ نوں ای کوڑ دی اکھ ودا ویہنا ایں۔ او ایڈے کاں پئے سبق پڑھائے نیں۔ او مانگی سمجھی ای چوگ کبوتراں دی، کدی بگلے ای خط اپڑائے نیں۔ مہربانی، مہربانی۔ کہ ساڈی زندگی سجن دے لوڑ دا قرض آئی۔ ہاسے کل کائنات پچھاں کیتی۔ او انج رب توں کسر کئی رہ گئی ہوسی، آپوں جان تاں وتیاں چھاں کیتی۔ تے جداں یار سجن نوں منہ چوں سدیا، او نہیں رڈ سرکار قضا کیتی۔ ایئں سر چا سٹنا گوڈیاں اچ، نہ ہاں کیتی، نہ نہ کیتی، نہ کیتی۔ مہربانی جی۔ ہن میں دو شعر او سناواں چا، بزرگ بیٹھے نیں تے میرا دل بن گیا اے کہ بھائی جان توجہ کریا، میرے خیال چھوہر توں کافی راضی ہو گئے ہوسو کہ جمے پتر تے ڈھول شہنائیاں جھمریں، دھیاں جمن خسارے گندے۔ راتی جھٹ نہ آوے راج دلارا، او ماں پیو تاں تارے گندے۔ اساں سارے یار بھلے ودے آں، جینوں ڈھیر سہارے گندے ہن۔ او دھیاں منجی دی وارث ہوندیاں نیں، اے پتر تاں کیارے گندے ہن۔ مہربانی جی۔ محبتاں دی عارف تجربہ گاہ سرعام تحقیق دے ہتھ آ گئی۔ ساڈے ہسڑ پون دی کل کمزوری جیویں یار اڈیک دے ہتھ آ گئی۔ رہیا وقت نہیں چنگیاں سوچاں دا، اوقات شریک دے ہتھ آ گئی۔ کدوں شرم آ چٹیاں والاں دے، پگ یار چھریک دے ہتھ آ گئی۔ توصیف جمال دے دو شعر آخری۔ سیکنڈ ہینڈ دو شعر، سیکنڈ ہینڈ۔ نہیں جی نہیں، سیکنڈ ہینڈ۔ توصیف جمال۔ جی، جی۔ خاموش۔ کل کٹھ ہا حسن پرستاں دا، بلبل تے بھنورے آئے ہوئے۔ کوہ قاف دے یار پریاں تے کہ مصر دے یوسف چھائے ہوئے۔ یاقوت زمرد بے مل ہو گئے۔ کیڈے ای باترتیب سجائے ہوئے ہن، میرے سجن شرابی اکھ پرتی سن، تتلیاں پھل مرجھائے ہوئے ہن۔ مڑ ملکانہ صاحب، بڑا سوہنا بند ہے، دوبارہ جناب، سوہنا۔ میں تکدا میں نا۔ یار کپڑے نہ رکھ، ساڑی ہو تو۔ دوہڑا۔ بسم اللہ۔ راکب خیر ہے۔ ربی بجن تے نما نما ہس پواں، ہو روحاں نوں چون سکھمدے۔ ہک حسن دا ڈھڈ، دوآ دل موہ لینے، ہوئے ول سرکار نوں آمدے۔ تے تہاڈے ورگا ہور جہان پیا اے۔ دو فرق نہ عارف پھمدے، ہک سامنے دنداں نوں چھیر نہ ہوندا، دوآ ہسدیاں چگھ نہ پمدے۔ آخری شعر کہ اسے ڈر توں شیشہ ہی نہیں دیندا۔ اسے ڈر توں شیشہ ہی نہیں ویہندا، او اکھ دی پھڑک توں ڈردا ہے۔ شعلہ اے رخسار مروت دی، او تاں ہک ہک بھڑک توں ڈردا ہے۔ او عارف اپنیاں پیراں دی معصوم جہی دھڑک توں ڈردا ہے۔ جیہڑا شام نوں صحن اچ نہیں آندا، او تاں تریل دے کھڑک توں ڈردا ہے۔